بغداد نگر میران دا او بغداد نگر میران دا کرنا سونا اور مقتا لکھ دینے کہ مرتضی میرے والد محترم نے مقتا لکھیا مطلب بڑا سونا کلام لکھیا لکھ دینے کہ مرتضی ویکھی موجاں کر دے مرتضی ویکھی موجاں کر دے مرتضی ویکھی او موجاں کر دے جنہ پھڑیا او لڑ میراں دا جنہ